تو میرا بھائی جیڑی روح ہے نا اگر اے ہووے تکڑی ہووے مضبوط ہووے تو پھر اے جسم نو نیکیاں وال کھچ دیے کیونکہ اے آسمانی ہے بولو تو صحیح یار سبحان اللہ تے جے جسم ہووے تکڑا او پھر روح نو کھچ دے اپنے گناہاں وال جرماں وال کیونکہ اتھوں دے تے تھلے سارا جرم ہے گناہ جے ہووے جسم تکڑا تے او روح نو کھچ لیندا جے روح ہووے تکڑی بابے فرید ورگی او پھر جسم نو کھچ لیندی ہے تے اللہ تعالی نا اے جڑا شریعت اتاری ہے نا اے روح نو مزکا تے تگڑا تے قوی کرن واسطے مضبوط کرن واسطے اللہ تعالی شریعت اتاری ہے بولو بولو سبحان اللہ ہن اے بیچاری آ تے گئی پھستے گئی نا اس پنجرے دے اندر تے اے ہن اے آ کے پھسی ہن اے نکلنا اس کیویں اے تے پھسن دا ذکر نہ آ کے پھس گئی بزرگ فرماندے جدوں بچہ ہوندا نا جنم لیندا ہے تے اے روح ہوندی ہے بچے دے اندر آ گئی ہن بچے جنم لیا تے اوندیاں دنیا دے اندر بچہ چیخ ماردا ہے توجہ ہے کیونکہ وہ اپنا اصلی وطن جو چھڑدا ہے نا دنیا چ آ کے اکھ کھولدا ہے تے پھر وہ روندا ہے چیخ ماردا ہے توجہ ہے بزرگ فرماندن او پھر پھس جو جاندا ہوندا میں آ کیڑی جگہ تے گیا تو بزرگ فرماندن جدوں بچہ ماں دا دودھ پیندا نا جنی عمر شریعت بننی ہے 2 سال جب تک او دنیا دے غذا نہ استعمال کرے آج تے ڈباں دے دودھ نے نا تاں تے دنیا بڑی چلاک ہو گئی جب تک بچہ ماں دا دودھ پیندا نا اور کیونکہ او روح تازہ ہی ہوندی ہے او پھر بچہ جدو ماں دا دودھ پیندا نا اس مدت تک بزرگ فرماندے نو اللہ دے آسمان دے فرشتاں نو بھی ویکھدا ہے رب دی نوری مخلوق بھی ویکھدا ہے توجہ ہے کہ نہیں آسمان دا نظارہ بھی کردا ہے پھر جیویں جیویں اونوں دنیا دی غذا لگدی گئی اونوں اپنا اصل وطن جڑا ہے او مڑ بھلدا گیا او مڑ آ کے بیچارہ ایتھوں دا بن کے رہ گیا تے گیا پھس توجہ ہے ایسے گال نو میرے پیر باہو اپنی زبان اچ بیان کیتا پڑھیے سبحان اللہ اونچی آ کے کرو سلطان العارفین پیر باہو فرمایا او بن چلایا طرف زمین دے بن کے لیا اس نور والی مخلوق نو روح نو اللہ تعالی بن کے لیا تے اس پنجرے دے اندر قید فرما دیتا ہے بن چلایا طرف زمین دے آتے عرشو فرشی ٹکایا گھر تھی ملیا سانو دیس نکالا اساں لکھیا چولی پایا رونی دنیا نہ کر جھیڑا ساڈا اگے ہی دل گھبرایا اسیاں مسافری ساڈا وطن دراڈا آتے پل پل علمی سوایا اے آزمانی مخلوق آگے پھنس گئی ہون اے بیچاری دل لا بیٹھ رب العالمین نے جسم نو عاشق بنایا ہے دنیا دا تے روح نو عاشق بنا دیتا ہے جسم دا کی مطلب جسم پھنس گیا وے دنیا دے نال روح پھنس گئی سی جسم دے نال ہون آخر اینو کڈنا سی اے 2 طرح دا نکلدا ہے ایک تے اسرائیل آوے تے کڈ کے لائے جاوے اے سارے دی نکل دی بادشاہ دی بھی نکل دی تے امیر دی بھی تے کافر
دی بھی منافق دی بھی اے پھر جناب نکل جاندی یہی اسرائیل علیہ السلام آ کے تے جناب کٹ کے لے جاندا ہے ایک ہے اے نکلنا دوسرا نکلنا اے وے روے جسم دے اندر مگر اے روح پاک بن جاوے مصفا بن جاوے اے جسم تو ہو جاوے آزاد اے جسم نو اپنے پیچھے چلا لوے جسم نو روح اپنا تابع کر لوے تابع بنا لوے جس نو آکھ دے نے مرن تو پہلا مر جانا مرن تو پہلا مر جانا اپنا نفس مار لینا فقتلو انفسکم اللہ فرماندا ہے اپنے آپ نو مار دیو اے ہوئی مر نہیں کہ مرن تو پہلا مر جانا مرن تو پہلا مر جاونا روح تے ہووے پر بندہ مگر بندہ اپنے آپ نو مار لوے اے جڑا جسم نفس اکو شاید جسم بھی انو آکھ دین نفس بھی انو آکھ دینے ہون اے پنچھی بیچارہ روح والا کے پھس گیا وے ہون بزرگاں فرمایا ہے اللہ سونا پھر انو آزاد کراون دی خاطر اپنی شریعت بھیج داوے اللہ سونا اپنے نبیاں ولیاں نو بھیج داوے اللہ دے نبیاں کے دس دے لے او جھلیو پھسائی بیٹھے جے آزاد کرو اے مخلوق تھوڑی نہیں ہے آسمانی ہے پھر بلال ورگیاں دے پنجرے دے اندر یہ دعا کے روح پھسی ہے اللہ دے نبیان کے دسے ہے پھر بلال نے روح نو آزاد فرمایا تا اللہ دے نبی فرماندے نے بلال آؤ بلال ٹردا تے مدینہ دی گلیاں دے اندر سی مگر اون دی جوتیاں دی کھڑکار آواز جنت دے اندر اللہ دے نبی فرمایا بلال میں سن کے آیا انج مصفا تے بقیدہ جدو روح بن جاندی ہے قدم خدا دی تے اے جناب روح آزاد دو ہوندی ہے جدو جناب اللہ دا کو کامل فقیر آ کے تے اینو آزاد ہون دا راہ دسے کیونکہ پھس جو گئی اینو جسم کھچ رہی اپنے وال گناہ وال اور پھر اللہ دے فقیر ہوندے اللہ دے نبیاں دے وارث ہوندے بابا فرید ورگے غوث جلی ورگے او آ کے دس دن مرے نکل تیرا اے وطن نہیں توجہ ہے کہ نہیں مولا روم علامہ اقبال دا مرشد اپنی مثنوی شریف دے اندر مثال دے کے لکھ دیں توجہ ہے اسے مسئلے نو سمجھان دیں روح تے جسم دا بھئی اندرو روح آزاد کیویں ہونی ہے توجہ ہے انہاں مثال دیتی اور مثنوی شریف بہت مضبوط کتاب ہے مدارس سے پڑھا فارسی دے اندر ہے علامہ اقبال دے مرشد مولا روم فرمان دیں مثنوی شریف ایک تاجر سی عرب دا توجہ ہے انہیں ایک توتا پال کے رکھیا سی توتا ان دا ارادہ بن گیا ہندوستان تجارت کرن دے ارادے نال آن دا تے انہیں جناب اپنے آنڈیاں گوانڈیاں نو پوچھیا بھئی میں چلنا ہندوستان عرب تو تجارت کرنی ہے تسی آنڈی گوانڈی کوشا خریدنی ہوئے تو میرے ذمہ لاؤ میں خرید کے لے آواں گا گوانڈیاں نو پوچھیا گھر والیاں نو پوچھیا جدو آن لگا ہے نا ان دے دل وچ خیال آیا بھئی توتے نو بھی پوچھ لواں توتے دے گول گیا تاجر تے کہنے لگا میں جا رہا ہندوستان جے کوئی تیرا کم ہوئے کوئی گل ہوئے کوئی پیغام ہوئے تو میں نو دسو مولا روم فرماندے نو توتا کہنے لگا اے عرب دے تاجر تو جدو ہندوستان جائیں نا فلاں علاقے دے اندر ایک باغ ہے اس باغ دے اندر جاویں اتھے میرے جناب توتے بیٹھے ہوں گے انہوں نے میرا پیغام دے دیں اے مولا روم پر لکھ دیں کہ تسی آزاد ہو اور میں تھے قید وچ پیاں تے یاراں دا خیال ہی نہیں اے پیغام توتے دیتا ہے توجہ ہے عرب دا تاجر آیا ہندوستان تجارت کی تھی خرید و فروخت کی تھی جو تو واپس پلٹن لگ گیا انہوں خیال آیا اس توتے دا او باغ دے اندر چلا گیا ایک درخت تے نہ توتے بیٹھے سن تلے کھلو کے انہیں پیغام دیتا ہے بھئی توتے ہو تو آڈا ایک دوست وہ پیغام دے رہے ہیں بھئی تُسی آزاد ہو اور میں تھے پیاں قید دے اندر میرا خیال ہی نہیں اس تاجر جدو ایک گل کی تھی نا تے انہاں توتے ہیں چو ایک توتا وٹ کھاتے زمین تے اڈگا جی میں مر نہیں جاندہ ڈگ پیا تاجر پریشان ہویا بھئی یار میں چنگا پیغام دیتا ہے پرندہ توتا مار بیٹھا اوہ ہوئے یہ تو بڑا غلط ہو گیا مار بیٹھا خیر واپس پلٹا ہے عرب وجہ ہے واپس یہ تو پہنچیا اپنے ہمسایہ نو توفے تے دیتے گھر والے نو دیتے
توتے دے کول جدو پنجرے دے سامنے آیا ہے کہن لگا یار میں تینوں کی جناب پیغام دیا واپس کی تحفہ تینوں دیا جڑا تو پیغام دیتا سی میں انہاں توتیاں نو دیتا ہے انہاں توتاں دے وچوں ایک توتا مر کے جناب زمین تے آ ڈگ گئے میں تے مار بیٹھا ہاں اے گل جدو اس قیدی توتا جڑا پنجرے دے اندر سی انہیں سنی او بھی اتھے بیٹھیاں ڈگ پیا پنجرے دے وچ پھڑکن لگ پیا تے جناب حرکت انہیں چھڑ دیتی تاجر پریشان ہویا بھئی عجیب معاملہ ہے ایندہ پیغام ادھے میں سنایا تے وہ توتا مر گیا وے حالانکہ مریا نہیں سی انہیں انداز بنایا سی ادھے آ کے واپس پیغام سنایا اے مر گیا وے ہن معاملہ کی بنیا مولا روم فرمان دین تاجر جدو ویکھیا مر گیا وے انہیں جناب اس پنجرے دی کھڑکی کھولی توجہ ہے سبحان اللہ پھڑیا توتے نو باہر سٹن دے ارادے دے نال بھائی مر گیا وے سٹ دیاں جدو سٹیا او جناب اڑ کے جا چبارے تے بیٹھو تاجر پریشان ہویا کھان لگا بے وقوفہ کی دھال آئی تینو خیر تے آوے کہ میرے نال معاملہ کی بن گیا وے او توتا کہن لگا تاجر جیڑا میں پیغام دیتا سی کہ جا کے توتیاں نو دیویں جیڑا وٹ کھا تے زمین تے ڈگیا سی او میرا مرشد سی اونے مینوں پیغام دیتا ہے یہ پنجرے قید تو آزاد ہونا چاہنا ہے مڑ مر جاؤ میں تینوں پھند لائی پیغام مرشد سی میں اوہی انداز اپنایا میں مریا وہاں چھڑیا ہی کہ نہیں او انسانی روح آ کے پھس جاندی ہے مڑ اللہ دے نبی ولی آ کے دس دن اے تیرا جہان نہیں اصل تیرا وطن اے نہیں تو تے اتلے جہان دی مخلوق سے ہے او اللہ فی الاستی سنا دل میرے جند بلا کو کہندی حب وطن دی ساڈے غالب ہوئی جیڑی ایک پل آرام نہ دیندی قہر پوے او اس دنیا کھولو جیڑی حقدار رہا مرندی پر عاشق مولی قبول نہ باہو اتزار و زاری رویندی